جن پتھراں نو کلمہ پڑا چھوڑے آئے تو انہیں مدنی صاحب والے پاہمیں نہ ہی آئے ہونا تو ماشاءاللہ کھل گئے چھے تاڑے جو کسے بھی اندر ویکھے مدنی صاحب اوہ ہون ویکھے کتھے نے سارے جگ دے معلم توجہ میرے وال بھائی توجہ میرے وال ورنہ مدنی صاحب نو میں ایک بجے ٹائم دینا جی توجہ میرے وال سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھران کلمہ پڑا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نسانو وکھا چھوڑے آئے نعرہ تکبیر نعرہ تکبیر اہلا و سہلا مرحبا خوش آمدید جی آیا نو ست بسم اللہ ویلکم اور موسٹ ویلکم الحمدللہ مدنی صاحب تشریف لیا چکے نے کاشف بھائی آ جاؤ میں خاموشی اختیار کریں بھائی زیارت فرماؤ زیارت فرماؤ احباب تشریف رکھیے تمام احباب تشریف رکھیے اے جڑے ساتھی دروازے دے اندر کھڑے نے سجے کونے دے اندر جگہ ہے وے مسجد دے اندر والی سائیڈ تے احباب اگے آ جاؤ اے سجے کونے والی سائیڈ تے سجی سائیڈ تے جگہ ہے توجہ خاموش ہو گے تے جملہ شروع کرام وہی خاموشی اختیار کرو ماشاءاللہ مدنی صاحب انی دیر دے چپ کر کے بیٹھ عبداللہ یاسین سی ڈی سینٹر اینا تو علاوہ کوئی کیمرہ نہ چلے مدنی صاحب دا حکم ہے کہ یاسین سی ڈی سینٹر والا کیمرہ چلے باقی دونوں بند ہو جائیں ہاں جی لگے مدنی صاحب ماشاءاللہ تو آئے ہو تے چہرے کھیل گئے نے کمال ہو گیا سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھران کلمہ پڑا چھوڑے آئے کچھ کو سبحان اللہ ویکھنا مدنی صاحب والے تے کہنا ہے سبحان اللہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھران کلمہ پڑا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نسانو وکھا چھوڑے آئے اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنے آئے ابو بکر دوستو ہے جو صدیق بنے آئے ابو بکر دوستو سارا کلبہ قبیلہ تے دینار در سارا کلبہ قبیلہ تے دینار در سونے مدنی تو اس نے لٹا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھران کلمہ
बड़ा छोड़िया सारे जग दे मुअल्लिम मेरे मुस्तफा जिन्ना पत्थरां नू कलमा बड़ा छोड़िया ओ किन्ना सोना रब सोने नू बनाया ते सोहणियां दे मान टुट गए किन्ना सोना रब सोने नू बनाया ते सोहणियां दे मान टुट गए सोने वर्गा हाँ सोने वर्गा ना कोई सोना आया ते सोहणियां दे मान टुट गए कालिया जुल्फां अख नूरानी वेख के सोने नो दुनिया होई हैरानी जदों जुल्फां नू चेहरे तो हटाया ते सोहणियां दे मान टुट गए किन्ना सोना रब सोने नू बनाया ते सोहणियां दे मान टुट गए। माशाल्लाह जज़ाकल्लाह भाई अब्दुल्ला ताहर साहब बड़ी प्यारी नज़म नात सुना रहे थे।